رسیدے، او اتھے کئی نہیں حسین علی دے جنت نہیں جا سکدا۔ نعرۂ مصطفیٰ کریم آ گئے۔ مختصر کراں جی، تہاڈی زحمتاں تمام۔ میں بسم اللہ۔ چٹی داڑھی والا چاچا جی فرمیندن، وت پڑھو، پڑھاں چا۔ نعرہ سناؤ نا، یا علی دا میں مڑ پڑھساں نا۔ ہائے، ویکھ کے آکھسن ہر شے پوری ہے، واقعی جنت نہیں جا سکدے۔ اس ویلے فرشتے ویکھ کے آکھسن نہیں جا سکدے، کیوں؟ تے ساری غلط رسیدے، اے ساری غلط رسیدے، او اتھے کئی نہیں حسین علی دے، توں جنت نہیں جا سکدا، جنت نہیں جا سکدا۔ اے ویکھ کے سوال کریسن، ہن چاچا جی نے حکم کیتا، گل اگلی وی سنائی تھا۔ ویکھ کے سوال کریسن، یار جنت تاں اللہ دی ہے۔ فرشتے آکھسن، بے شک اللہ دی ہے، لیکن اللہ نگران ہورناں نوں بنائے، توجہ ہے یا کوئی نہ؟ ویکھ کے آکھسن، کون نگران ہے، کون حکمران ہے؟ فرشتے ویکھ کے آکھسن، ہے جنت علی دی لالاں دی، تے سین بتول دے بالاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، ہاتھ اٹھا کے نعرۂ۔ ذکر چ ہمیشہ موالی بلند، جلال چ ہمیشہ جلالی بلند، ضرورت دے ویلے سوالی بلند۔ او ہو جیہڑے شرم نال چپ ہن، حیدر دے ذکر چ حوالی بلند۔ بھائی علی نواز نے بہت خوبصورت شعر پڑھیا تے میں پچھاں کیوں رہواں، محب علی دے موالی ہوندے تے مرد مومن مثالی ہوندے۔ علی دا نعرہ تاں اوہ لیندے، شیرازی جیہڑے حلالی ہوندے۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ میں سرکار دا میلاد اتھوں شروع کرنا جتھوں سرکار نے تبلیغ شروع کی۔ میں سرکار نوں جماونا نہیں، کیونکہ جمدے ساڈے تہاڈے ورگے ہن، او آوندے ہن۔ ہائے ہائے۔ مکے دی دھرتی، سرکار نے تبلیغ کیتی۔ جدھر ویہندے ہن، او پتھر ہی کلمہ پڑھدا۔ تے درخت۔ ہک دینہہ ابو جہل آندا پیا تے سرکار کو سامنے، ابو جہل آکھے، سرکار کلمہ پڑھا۔ سرکار فرمایا، ابو جہل، توں جاہلاں دا پیو۔ توجہ ہے یا کوئی؟ تے میں آں نبی، میں جاننا توں کلمہ کوئی نہیں پڑھنا۔ سبحان اللہ۔ اس آکھیا، جی نہیں پڑھساں سہی، شرط کیہڑی؟ تہاڈے پچھے کھلوتا درخت، اونوں حکم دیو، آ جاوے تہاڈے ساتھ تے میں کلمہ پڑھ لیساں۔ سرکار فرمایا، میں نبی ہاں تے نبی باخبر ہوندا۔ مینوں پتہ کلمہ توں کوئی نہیں پڑھنا، جے میں درخت نوں آکھے، او تاں لگا اس پچھوں کھڑو کوئی۔ ابو جہل پیا آہدا جی، او درخت آندا پیا۔ نبی کریم درخت ولے ویکھ کے فرمایا، درختا، میں تینوں سدیا تاں نہ، ہالی دتی تاں مثال ہے، بھئی جے آکھیا تاں لگا ہوسی۔ اللہ دی قسم ہے، درخت دیاں شاخاں چوں آواز آئی، بھاویں مثال آئی، ہائی تاں محمد دی۔ توجہ۔ سرکار دا دین پھیلنا شروع ہو گیا تے ابو جہل تے اوہدی پارٹی دا دین مکنا شروع ہو گیا۔ تنگ آ کے نا اس خط لکھیا حبیب ابن مالک نے۔ توجہ ہے یا کوئی نہیں؟ جتھوں گل شروع کیتی ہے، میں اتھاں ہی مکاونی۔ جی بسم اللہ۔ خط لکھیا حبیب ابن مالک نے، جنوں تاریخ دے وچ حبیب یمنی وی آکھیا۔ جی، جی، بالکل کہندے۔ جی، اے حاکم شام آہی، بہت بڑا طبیب آہی، تے انہاں حضور تے تہمت لائی، بھئی نعوذ باللہ من ذالک، حضور دے ذہن تے کوئی اثر ہے جیہڑا آہدن میں نبی۔ تہمت لا چھوڑ۔ اس خط لکھیا، خط ابو جہل لکھیا، عبارت ابو جہل لکھی تے لکھوائی اللہ۔ توجہ کریا، لکھوائی اللہ۔ ہن عبارت جیہڑی اس لکھی ہے نا، لکھن والا تاں ابو جہل ہے، لکھواون والا اللہ ہے، تے سبحان اللہ تساں کیویں نہ آکھو؟